بلا تفصیل ٹائم دے رہا ہوں شیخ اسلام شہباز خطابت حاج العزیز نگار خطیب ظاہر خوشحال آزاد کے نشین مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث پاکستان جناب مولانا طیب محمودی صاحب انشاءاللہ قرآن و سنت کی بارش سے ہمارے جمعے کو منور فرمائیں گے. اپنے لیے جینے والے نبی کی حدیث اپنے لیے جینے والے غیروں کا ان کا جینا سیکھو. پھولوں کی قدر رکھنے والے ذرا کاندھے پہ چلنا سیکھو. تو آتا ہے تو جاتا ہے اس دنیا کے میخانوں میں ساتھی کی نوازش جاری ہے. مہمان بدلتے جاتے ہیں. جناب مولانا طیب محمودی صاحب ان کے استقبال کے لیے زوردار سے نعرہ ہو جائے. نعرہ تکبیر، نعرہ تکبیر. منار اسلام مولانا طیب صاحب، مولانا طیب محمودی صاحب ماشاءاللہ جزاکم اللہ خیر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کھولو آواز کھولو ذرا. الحمدللہ وحدہ. بیس بند کر دیو، فل ٹریبل فل کھول کے آواز کھولو ذرا. الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا اللہ. اور کھولو تھوڑی گلے نہ پڑ. ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. سیٹ نہیں ہو رہا ہے سپیکر گلے میں پیارے، بس چیک نہ مارے، باقی آواز کھول دو. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ان الذین قالوا ربنا اللہ. رب دے حبیب دی مثال کوئی نہ. جڑے میرے تو پہلے خطیب آئے نے واقع پہلی بار آئے نے تو میں پہلی بار نہیں آیا. خان صاحب نے ہاں جی جتے بھی پروگرام کرایا نا ماشاءاللہ پیر رکھنے جگہ نہیں ملی، پتہ نہیں تھے کی نظر لگ گئی ہے. تو میں بیٹھا سوچن دیا کہ خان صاحب نے اس مسیح پروگرام کرانا نہیں چاہیے تو جو نہ کرا لے تو انہوں ہونا نہیں چاہیے تو جو آ گئے ہو تو انہوں سونا نہیں چاہیے. نعرہ تکبیر، رحمہ، جناب عبدالغنی محمودی صاحب. اللہ ہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. جناب عبدالغنی محمودی صاحب.
اللہ اکبر. پتہ نہیں کدوں میری قوم نے جاگنا ہے. اور ویکھو جنہ جاگنا وہ سڑکاں دے بھی جاگن دے. تسی کیسے لوگ ہو کہ اللہ دا نام آئے لوکی چمٹے واجدے نے, نچدے ہیں, ٹپدے ہیں, نہیں شرماندے. تسی سبحان اللہ کہنے لگا نہیں شرماندے. شاید تمہیں یہ نہیں کہ دسیا آج تک کہ سبحان اللہ دا معنی کی ہے. نبی پاک نے فرمایا جڑا ایک واری سبحان اللہ کہندا ہے نا, اللہ دی زندگی دے گناہ ہی معاف کر دیندا ہے. کنے کو گناہ لے کے جانے کو حساب دے لو کو گناہ آندا. اور آپ نے فرمایا جڑا سبحان اللہ آندا اللہ دے نام دا تازیہ کھجوراں دا درخت لا دیندا ہے. وہ کھجور دودھ نالوں چٹی ہونی ہے, شہد نالوں مٹھی ہونی ہے, مکھن نالوں نرم ہونی ہے. تے تو زبان تے رکھنا تو پتہ بھی لگنا کتنے گئی ہے. پر ایک کھجور یہ درخت کدوں لگتا ہے جدو بندہ رب نو راضی کرنے واسطے اچھی آ کے گل سنو. اللہ دی قسم ایڈی تقریر کوئی ضروری بھی کو نہیں آئی تے میں کدی پرواہ بھی نہیں کی پاویں ساری رات میں سٹیج تے بیٹھا رہا اللہ دے فضل نال. لیکن ہن گل یہ کہ ادھی تقریر تساں کرنی ہے تے ادھی میں کرنی ہے. میں پہلے شعر تے 100% سبحان اللہ لانی ہے. تے حاجی غلام رسول صاحب میں حضرت شیخ القرآن دی موجودگی دے اندر تواڈے لگا وا 2 گروپ بنا. اے کیمرے تو جڑے ادھر ہونا ایک گروپ ہے مکے والا. کیڑا ہے مکے والا؟ ویلو میں تانوں کتھے تواڈی نسبت جوڑی ہے, تانوں کوفے والا نہیں کیا. اے گروپ ہے مکے والا جڑا مکے نو پسند کردا اچھی بولے. اے گروپ ہے تے سمجھتے گئے ہی ہونا. ہوں بھائی نعیم شہزاد صاحب اتنے کیا ہونا میرے کول ذرا تاکہ مجھے پتا لگے بھی تھی سارے ماشاءاللہ خدمت کر کے ہوں تساں سبحان اللہ کہنی ہے 100%. تساں سبحان اللہ کہنی ہے تے بھائی عبدالفید خان صاحب اور پروفیسر حکیم عبدالغفور شاکر صاحب انہوں نے فیصلہ کرنا ہے کہ 1 نمبر مکے والے دا ہے کہ مدینے والے دا ہے سبحان اللہ کہن دے اندر. اجے نہیں مجھے پہلے بول لیں گا میں ویکھنا ہے 100% سبحان اللہ آئے گی گل اگے چلے گی. نہیں تو پھر تسی بھی ایتھے ہی تو میں بھی ایتھے ہی ہیں. پھر جمعہ پھر ایتھے پڑھا لیں گے. رب دے حبیب دی مثال کوئی نہ. اجے 60% سبحان اللہ آئی, 40% پیچھے بیٹھے. بولو ذرا میرے پتہ لگے ذرا. رب دے حبیب دی مثال کوئی نہ. میں خواہ صاحب کہہ رہے سانے کہ مولانا عبداللہ نثار صاحب نے دنیا بڑی دیر تو ترس رہی ہے. تو میں کہا میں حضرت لے کے آواں گا. تو میں کہنا انہوں نے پہلو جاگ جو جو انہیں پھر تہاڈا علاج کیتا پھر تو کہنا یہ کم جاتی ہوئی ہے. بولو ذرا جاگو جاگو. رب دے حبیب دی مثال کوئی نہ. 80% سبحان اللہ ہو گئی ہے, 20% رہ گئی ہے. توجہ جاگو جاگو تاکہ گل شروع کریے ٹائم نہ مکائیے. رب دے حبیب دی مثال کوئی نہ. آمینہ دے لال جے حلال کوئی نہ. رب دے حبیب دی مثال کوئی نہ. آمینہ دے لال جے حلال کوئی نہ. غلاب بھی نہیں آپ دے پسینے نال دا. کوئی امن والا شہر نہیں مدینے نال دا. مکے والے ٹھلے نے اچھی کہو. غلاب بھی نہیں آپ دے پسینے نال دا. کوئی امن والا شہر نہیں مدینے نال دا. محسن ہزارہ محسن ہزارہ پر بلال کوئی نہ. اچھی کہہ دیو. میں جدی توڑے ٹائم جے گل کرنی ہے میں تانوں دا نام دس دیتا ہے. محسن ہزارہ بلال کوئی نہ. آمینہ دے لال جے حلال کوئی نہ. حضرات یہ طیبہ ساؤنڈ والے وہی نے یار میں نے فرمائش کر کے تانوں بلایا ذرا آواز کھولو. جیڑی گٹھیاں والی ویلی کھول دیو نا وہ ذرا آواز سیٹ کرو ذرا. میرے تو پسندیدہ ساؤنڈ ہے.
آدھو نا منہ اینو کر دو تھوڑی دیر میرے توجہ کرنا ذرا غور کرنا ذرا بڑا ٹائم ہو چکے ہیں اور بڑے جید علماء کرام قاری امانت الرحمان عثمانی صاحب تھوڑے علاقے دے خطیب حضرت حافظ طارق صاحب مولانا سرفراز نجمی صاحب اور میرا بیٹا حافظ انعام الرحمان محمدی صاحب اور سپیر سید ولی اللہ شاہ بخاری صاحب مولانا فروق عبداللہ صاحب بڑے لمبے چوڑے خطاب الحمدللہ تسا سماعت فرمائے اور انشاءاللہ چند منٹاں دے بعد خصوصی خطاب حضرت مناظر اسلام خطیب العصر حضرت مولانا محمد عبداللہ نصار صاحب انہاں دا ہون والا ہے میں بڑے اختصار دے نال مجاہد اسلام مجاہد انتھک اور سیاسی سماجی شخصیت جناب خالد خان صاحب نے میرے ذمہ جو ڈیوٹی لگائی ہے میں تو تھوڑے جو وقت دے اندر او صحابینا ملاقات کرانی ہے جنہیں سب تو پہلا مسجد نبوی دے اندر اذان دیتی ہے انج نہیں یار یا ذرا تصور جلا کے او دا ذرا بالدے کولیا تے لیٹنا ویکھو تے اپنا سونا ویکھو ذرا کیوں نہیں بول دے میں او دی نال تہاڈی ملاقات کرانی ہے جنہیں میرے نبی تو پہلا جنت جانا میرے نبی تو پہلے سنیا تو یہی ہے نا حقیقت بھی ہوئی ہے لیکن سنیے ذرا قرآن پاک میں جس مقام تو پڑھے ہیں اللہ تعالیٰ نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ جنہ کہہ دیتا رب ساڈا ماشاءاللہ انشاءاللہ دساں گا سنیے ذرا بلکہ میں پہلے وضاحت کر دیا تقریر پھر شروع کرنے ہیں نبی پاک جان گے سواری تے سوار ہون گے تے نبی پاک نے فرمایا میریاں مہراں بلال نے پھڑیاں ہون گیاں مہراں نہ پہلوں اندر جاندا کہ سوار جڑا ہوندا ہو جاندا ہے دسو مفسرین نے لکھیا مہار بلال نے پھڑی ہوئے گی پہلو بلال داخل ہوئے گا تے جے سن کے چے سبحان اللہ کہو تو کہہ دینا پھر آمنہ دا لال داخل ہوئے گا مسئلہ حل ہو گیا جی انشاءاللہ یہ اہل حدیث دا سٹیج ہے تے کچیاں پکیاں گلاں نہیں چل دیا انشاءاللہ سنیے ذرا ان الذین قالوا ربنا اللہ جنہ کہہ دیتا رب ساڈا بولیا جی یا اللہ جڑا تیرا نام نہ لوے پہلو میں دعا کر رہا یا اللہ جڑا تیرا نام لوے اج نو ستیا مدینے والے دا دیدار کرا دیویں تے جڑا چپ رہے وہ پھر ساری عمر ہی چپ رہے پھر گونگا ہی ہو جائے بولیا کرو ذرا بولو ذرا ان الذین قالوا ربنا اللہ جنہ کہہ دیتا رب ساڈا اچھی بولیے ذرا بولیے یا اللہ جڑا تیرا نام لوے تینو تیری بادشاہی دا واسطہ ہے آسمان دے فرشتے بھی آمین آمین کہہ رہے نے جڑا اچھی بول کے تیرا نام لوے اللہ اسے سال نو مکے مدینے دا سفر نصیب کر دے نہیں بولو جنہ کہہ دیتا رب ساڈا اللہ ثم استقاموا پھر اونا تے مصیبت آئیاں ازمائشاں آئیاں پھر وہ ڈولے نہیں پھر انہوں نے کہہ دیتا ہے ظلم پہ ظلم سہ کر بولے بلال ظالمو تمہارا غلط ہے خیال اور محبت مصطفیٰ میں کیوں چھوڑ دوں اتنا کمزور ایمان ہمارا نہیں ہے سنیے ذرا قرآن رب نے نازل کیتا ہے اور دیکھنا ذرا آواز ہوندی ہے مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم پھر لے پہلے میں تو انہوں جگانا انشاءاللہ ذرا سجے کبھے ویکو جیڑا سوتا ہے انہوں جگا جو ذرا گوڑے چھڑ جو میرے بھائی گوڑے چھڑ جو ذرا تے ٹوہا چھڑ جو سنیے ذرا آواز ہوندی ہے مولا فرماندے نے سنیا جے قرآن تے سبحان اللہ دی چھل آوے ذرا اے سبحان اللہ تے سونے دا نا سن کے درود پڑھنا میرا پٹرول ہے اس واسطے نہ تو اڑکلوں میں روٹی مانگنا کوئی چیز نہیں مانگنا بس سبحان اللہ کہندے جائے جے وقت تھوڑا سننی ہے ذرا آواز ہوندی ہے مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم
ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ اللہ نے قرآن میرے نبی دے سینے تے نازل فرمایا۔ اللہ فرماندے نے سونے ذرا اعلان کرے آجے، بغیر تمہید تو گل شروع ہوگی یہ سمجھے آجے، میں پہلے نہیں دجے تیجے نہیں پنجواں گیر لا دیتا ہے۔ سنو رب دا اللہ دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر تشریف لے آئے نے، میرے آقا ایک دن بستر دے اندر لیٹے نے، اللہ فرماندے نے یا ایوہ المدثر، سنیے ذرا، یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر۔ سونیا اٹھو جلدی کرو، میرا اعلان کرو، اعلان میرا بھی تعارف کروا دیو تے اپنا بھی۔ ادھر میرے ول توجہ کرے آجے، گل سمجھی آجے ذرا۔ ان میرے آقا علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے نے تے اللہ نے میرے نبی دے سینے تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ اللہ نے اعلان فرمایا تے ترجمہ پنجابی دے اندر کر دیا سمجھ آ جائے۔ ختم نبوت دا ایسا لار آیا، نبوت دے بوہے نوہے مار آیا، نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا، نبی جی دے رتبے مپا کوئی نہیں سکدا، اور پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں، دعوے ہزاراں تے پگان وڈیاں، پر روڑان کلمہ پڑھا کوئی نہیں سکدا، بولو نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ میرے آقا نے حضرت علی نو بلایا، مولا علی شیر خدا نو۔ آقا فرماندے نے علی جی سونیا، فرمایا اللہ نے ختم نبوت دا تاج پہنایا، سارے مکے والے دی دعوت کر، رائے وینڈ والے دسترخوان لگ گیا، سارے کھانا کھا کے میرے آقا نے سامنے بلایا۔ آقا کو ایسی باتیں کھڑے نے، آجی غلام رسول صاحب ادھر میرے والے ویکھے آجے، تے آقا فرماندے نے مکے والے میرے آقا نے او اعلان کیتا جیڑا اعلان امام ابو حنیفہ نہیں کر سکتے، امام شافی نہیں کر سکتے، احمد بن حنبل نہیں کر سکتے، امام مالک نہیں کر سکتے، پیر جیلانی نہیں کر سکتے، حضرت سلطان دو نہیں کر سکتے، اور کوئی پیر نہیں کر سکتا، کوئی وزیر نہیں کر سکتا۔ کا فرماندے نے مکے والوں میں 40 سال تو اڈے اندر گزارے نے، الوجتمونی صادقاً او کاذبا، دسو منو جھوٹا پایا جے کہ سچا پایا جے، اور آئے وینڈ والو جے ایمان تازہ ہویا تے سبحان اللہ دی چھالا وے۔ مکے والے ہم نے ما جربنا کا الا صدقا، اے عبداللہ دے بیٹے صاحب بڑے بڑے ویکھے نے، پر تیرے تو ود کے سچا ویکھیا ہی نہیں۔ اے کردار مصطفیٰ، اے شان مصطفیٰ، اے سیرت النبی، دیکھ میرے نبی دا کردار 63 سالہ زندگی دے اندر میرے نبی نے ایک بھی جھوٹ نہیں بولے۔ آقا کھڑے نے، یہ آقا فرماندے نے پھر انج کرو، میرے نال بولے آجے، جے کامیابی چاندے ہوتے پڑھ لو قولو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ پڑھ لو، لا الہ پڑھو گے تملک العرب والعجم،
اجمی تواڈا عربی تواڈا بادشاہیاں مل جان گیا تے مکے والیاں وچوں کئی بے من گئے تے سچ کے چاچے نے مخالفت کی ہے پر میرے نبی نے اپنا مشن نہیں چھڑیا آقا ہر پاسے تمہ پارے میں آقا فرمان دینے پڑھو لا الہ اللہ جڑا اچھی کلمہ پڑھے تینوں تیری عزت دوا سائی مرن لگیا ضرور نصیب کر دے پڑھو لا الہ الا اللہ اس کلم نے دے رنگ نیارے نے ڈوب دے بیڑے تارے نے پڑھئے ویلو فرشتے بھی آئے نے انہاں جا کے اللہ نو دسنا کیڑا کیڑا اللہ دا نام رہنا کیڑا کلمہ پڑھنا گونج پہ جائے پڑھئے لا الہ الا اللہ سنے آجے ذرا اور میرے آقا علیہ السلام نے اعلان فرمایا ہر پاسے تمہیں ہی پہ گئی آنے جیڑا آندہ جاندہ واپس نہیں جاندہ او دی وجہ او دی ایک کلڑی جان سی او دا دشمن سارا جہان سی گل سچی تے مٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا مولانا عمر خطاب صاحب اللہ دے ولی تشریف فرما لے پوچھو میرے آقا نے لوکی کلمہ پڑھ رہے ہیں چند بندیاں نے کلمہ پڑھے ہیں آقا نا عبادت کرن جاندے غار دے ہوتے ہیں غار دے اندر عبادت کرن جاندے ایک دن میرے آقا دے ہونٹ خوشک نے تے نگاہ پیگی کی دی ابو بکر صدیق دی اچھی بولو رضی اللہ تعالیٰ عنہ دی ہونٹا والے ویکھے نا آدھنے سونے خیر ہے آپ فرمان دے پیاس لگی ہے کدی سوچیا کر میرے پیغمبر دی تبلیغ والے ویکھیا کر جیڑا کسے جگہ تے میرا نبی تینوں نہیں پلیا آج اس مرشد پاک نو پیاس لگی ویکھے ابو بکر نے آندھے نے سونے پھر کی کرنا فرمایا پتہ کر کدے کوئی پین نو پانی لب جے حکیم صاحب سنیا جے خان صاحب ادھر میرے وال ویکھے آجے ابو بکر نکلے جیڑا او کیڑا ابو بکر ہے جیدے کلو ویکھ کے برداشت نہیں ہویا جیڑا ابو بکر رو رو کے دعا کردہ النظر الہ وجہ رسول اللہ اللہ کا میری آن چیرہ تیرے نبی دا ہوئے بس میں سونے نو نندہ رہا ابو بکر باہر نکلے انجگار دے اتے چلے گئے نے سامنے ویکھیا پتھران دے اندر ویکھیا پہاڑا دے اندر بکریاں چر رہیاں نے ابو بکر سجے کھبے ویندے نے آواز دیندے نے بکریاں کون پیا چار دے ایک کالے جے رنگ دا نوجوان اٹھیا رنگ کالے جیڑا امیہ بن خلف دا غلام نے ادھر ویکھ میں تنو گل کڈی پیاری دسا جیڑا آپ بھی غلام ہے جیڑا باپ بھی غلام ہے جیڑی ماں بھی غلام ہے جیڑا دادا بھی غلام نے اور یارہ نسلہ تک غلامی کروالا بلال بن ربائے دی ابو دا نام ہے ہمامہ دی امی دا نام ہے بلال قنیت دی ابو عبداللہ ہے اے بلال میرے ابو بکر نو ملے آقا علیہ السلام دے غلام ابو بکر کہندے نے بلال میرے نبی نو پیاس لگی ہے تھوڑا جا پانی دے دے یا دودھ دے دے کہنے لگا پانی میرے کل کوئی نہیں تے دودھ چون دی منو اجازت کوئی نہیں دودھ چون دی اجازت کوئی نہیں آپ فرمان دینے ٹھیک ہے ابو بکر میرے آقا کو لائے فرمایا اللہ دے نبی جی ادھر بلال نام دا کو بندہ بکریاں پہ چار دائے کہندہ امیہ بن خلف دا غلام منو بکریاں چارن دی اجازت نہیں آپ فرمان دینے چل میں تیرے نال جانا سامنے میرے آقا کھڑے نے آپ فرمان دینے کدہ نام بلال کہنے لگا تسی کون ہو کہنے لگے میرا نام آمینہ دلالا آقا سامنے آ گئے تیرا نام بلال ہے جی میرا نام بلال ہے یار سانو ہوڑوے پیاس لگی ہے اور کسے کو مولوی دودھ منگے کسے کو پیر منگے بلال تیری عظمت نو سلام تیرے کو شیمہ دا ویر پیا منگ
जे उची सुभान अल्लाह कहो तो अगली गल भी करा। और जिवें कारी मोहम्मद यासीन बलोई साहब आंदे होंदे ना, डिवान से कह दियो सुभान अल्लाह। क्यों जी है? जिवें कारी यासीन साहब आंदे होंदे ने, हाय हाय ओ मेरे भाइयों, फिर कहो हाय हाय ओ मेरे भाइयों, अल्लाह दे नबी दौड़े दौड़े आए, बिलाल नूं वेखिया ते आपने फरमाया बिलाल है, अल्लाह अकबर। और बिलाल सामने खड़ा, आप फरमांदे ने बिलाल भुख लगी है। आंदा मैं की करा है? एक गल याद रखिया जी, आप फरमांदे ने दुध चोक पिया, कहंदा जी मैनू इजाजत नहीं, अजे कलमा नहीं पढ़िया तो बिलाल च किन्नी गैरत है, और किन्नी गैरत है बिलाल। अज मालक नमाज पढ़न जाता, पिछों 1000 का नोट जेब च पा लेंदा है, हैरान है। 2-4 पैकेट घ्यो दे कर लिया गए, ना हराम खाया कर, बिलाल वाल देख, तू एडा चिट्टा होके हराम सदगी करना, बिलाल काले रंग दा ते कहंदा मैनू चोन दी इजाजत ही नहीं है, इजाजत ही नहीं। ते जग्गां दे पीर अलैहिस्सलाम फरमांदे ने इंज कर, ओ बकरी लिया जेड़ी दुध देंदी नहीं, उच्ची कहो। आ जेड़ा मुर्शद नूं मनदा उच्ची कहो सुभान अल्लाह। ओ लिया जेड़ी दुध देंदी नहीं। हजरत बिलाल आंदे ने अबू बकर नूं, ये कौन है? आंदा छड्ड तैनूं तारफ कराना, पहलो बकरी ओ लिया जेड़ी दुध है, ओ लिया। बिलाल लेकिन पतली जी फड़ के ना बकरी लैन, सुकी जही है, बिल्कुल साढ़े वजीर इमरान खान जी की सेहत होती है जी, सुकी जी बकरी लैन दी लिया के मेरे आका दे सामने पेश की थी। इधर मेरा मसलक शान मुस्तफा खालिद खान साहब ने लिखा सीरतुन नबी। आइए जरा गौर फरमाना, जरा बकरी ले आंदी है, हेलो जी। आका ने बकरी की कंड से हाथ फेरिया, नहीं नहीं रहन दो ना कहो सुभान अल्लाह, ना नहीं रहन दो ना कहो, रहन दो रहन दो है। बकरी की कंड से हाथ फेरिया, केड़ा हाथ? जेड़ा अबू बकर नूं लगे सिद्दीक बन जाए। जे उच्ची सुभान अल्लाह कवे ते अगली गल करा उच्ची कहो। जेड़ा उमर नूं लगा फरूक आजम बन गया, उस्मान नूं लगा शर्मो हया दा पैकर बन गया। खालिद खान साहब मेरे वाल वेखे आ जाए। जेड़ा अली नूं लगा अली फाते खैबर बन गया, सुन के सुभान अल्लाह कह देवी। और जेड़ा बिलाल नूं लगा बिलाल मुअज्जिन मुस्तफा बन गया है। हाथ फेरा मेरे काले हाथ फेरते ने नाल मेरे आका फरमांदे ने की पढ़िया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाह पढ़ते मेरे आका बकरी नूं हथ फेरदे ने, बकरी दी कंड ते हथ फेरिया, आसमाना तो आवाज आउंदी है बकरी है अगे तेरिया निस्बतां उमैया बिन खलफ वाल ने, अज तेरिया निस्बतां वज़ुहा दे चेहरे वाल ने, अज तेरिया निस्बतां वल्लैल इज़ा सजा दियां कालियां जुल्फां वाले वालम ने, अज तेरिया निस्बतां यासीन दी सरदारी वाले वाल ने, अज तेरिया निस्बतां वमा रुमैता इज़ रुमैता वलाकिन अल्लाह रमा देता वाले वाल ने, अज तेरिया निस्बतां वल कलम दे तिखे नक वाले वाल ने, अज तेरिया निस्बतां मेरे नबी वाल ने। मेरा नबी हाथ उठाए आसमाना तो कुरान आ जाए, तेरे थना च दुध किवें ना आए। बिस्मिल्लाह पढ़ के हाथ लाया, अज नबी ने तना नू हाथ लाया, अल्लाह ने थना च दुध जारी कर दिता है। नारे तकबीर, हज़रत मुस्तफा मौलाना पीर वली मोहम्मदी साहब थना नू हाथ लाया। आज देखे पीर दा हथ लवाओ वाला है, दुध देंदियां भी दुध छड़ जांदियां ने। एक किदा हथ लगा मदीने वाले दा है, एक किदा हथ लगा मैं वेखन बिलाल दिया ते किदा हथ लगा मैं सदके सोना ही मुखड़ा। या अल्लाह जेड़ा तेरे नबी दी शान च बोले ओनू जन्नत च मेरे नबी दा गवांढी बना देवी। उच्ची कहो सुभान अल्लाह। या अल्लाह जेड़ा हौली बोले
انہوں پھر آصف زرداری دا گوہنڈی بنا دے بھی جنہیں مدینے والے دا بننا میرے نال بولو ذرا میں ایک ایک جملے تے سبحان اللہ دی چھال آئے میں صدقے سونائی مکھڑا جاگے دیکھنے دا پکھڑا دیکھا تو کٹ جائے دکھڑا ہوئے ہرا دل سکھڑا ٹھار جان اکیاں میریاں جو سفنیاں نے کیریاں کوئی چہرے نو تلوار کے کوئی بدر دا چمکار کے کوئی بجلی دی چمکار کے میں چند کما انصاف نہیں چند دا تے چہرہ صاف نہیں چند بکایا پدید دا پجلا کے آوے عید دا ایتے یوسف ہم دیوان نہیں کوئی اچھی لیں دا سا نہیں پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو بلال پہ آبیندہ ہے ادھر میرا الویخ ہے تے نبی پاک دو چون لگتے ہیں بلال وہی پانڈا لے آ نہیں صاحب پانڈا لے آ بلال اللہ لے انہیں ایک تک دو دیتا ہی نہیں تھا انہیں پانڈا لے آ اختیان ہے میرے آل بولو میرے آل ویخ رہے ہو نا پانڈا لے آ بلال اوکھا جاؤ گا تے لکڑ دا پیالہ پڑھ لے آئے ادھر خان صاحب پیالہ لے آندہ اجے 2:08 بجے نے پیالہ پڑھ گیا نبی صاحب گل کر رہے سن دائیاں آ کے آندیاں نے لیما تیرے تو بچے رات نوں بھوکے سوندے سن اج کل روندی آواز نہیں آندی فرمایا برکت والا جو آ گیا جو اچھی کہو تے اگلی گل کرا تیرے گھر چوں کدی ہنیرا نہیں سی مکیا اج چمکا دمکا نے فرمایا سونے چہرے والا جو آ گیا بلال پہ ویندا پیالہ بھر گیا اور لیا دوجا پر گیا تیجا پر گیا جنگل بیابان ہے کیڑا رائے وینڈ دا بازار ہے جا کے پانڈے لے ہوندے پانڈے بھر گئے نا پہلا پیالہ دوجا بھریا تے ابو بکر نو پھڑایا ابو بکر پین لگے نا تے فرمایا ٹھہر جا جی سونیا فرمایا تو نہیں پینا سونیا بھوک بڑی لگی فرمایا تیرے تو بہت ہی مینوں لگی ٹھہر جا تو نہیں پینا کون پیوے گا سونے اپنے غلام عمر بن فہران دے گا فرمایا نہیں سونے پہلے کون پیوے گا فرمایا بلال اچھی کہہ دیو پہلوں بلال پیوے گا جڑا کہندا سی دودھ دیندی دودھ دیندی نہیں بلال پیوے گا ان بلال بچارہ مارا کھا کھا کے امیہ جناب اپنے بستر میں ہاتھ لان دے وے پانڈے نو ہاتھ لان نہ دے وے آج جگان دا پیر کہہ رہا پہلے بلال پیوے گا تو بلال آندھے نے سونیا کون پیوے گا فرمایا بلال پیوے گا تو سونیا بعد جو فرمایا آخر تے پھر آمنہ دا لال پیوے گا بلال نے پلایا سونیا بلال نے پی لیا کہ دودھ پی کے بلال نے بعد جو ابو بکر نے پیتا ہے پھر غلامہ نے پیتا ہے جتے غلامہ دے ہونٹ لگے نے اوتے پھر جناب آمینہ دے لال نے پیتا ہے نا حضرات میرے آقا ٹور پہ بلال اندہ پھر اگلی ملاقات کدوں نہیں ہے فرمایا کل ادھر ویکھو یار میرے حضرات کل آقا ہے نا دودھ چورے نے توجہ ہے میرے حضرات کہ چال ویلو سچ بولے چال ہے نا پہ ہونا تو میں چاہ ٹھولو میرے ویکھو بلال آقا ہے نے دوجہ دن دودھ چورے نے ادھر پانڈے چ دودھ جا رہا ہے بلال دے اندر ایمان جا رہا ہے ادھر جناب پانڈے دے اندر دودھ جا رہا ہے ادھر جناب بلال دے اندر ایمان جا رہا ہے آقا جان لگے بلال اللہ سونے میرے نال پڑھیا جے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ اور بلال جدر جدر جاندہ ایکو گل آندہ کہندہ اللہ آہد ان بلال دی نا امیہ نے ڈیوٹی پتا کی لائی سی بیت اللہ دے اندر 360 بت پہ سن تے بلال آگا بلال جا کے نا بتانو صاف کردہ سی تے آج بڑا کیتا بلال نے کلمہ پڑھنے تو بعد سارے بت کٹھے کر کے تو تھکنا شروع کر دیتا
کیوں دل تے توحید دی شمع جل گئی ہے بلال جناب ٹھوکریا کسے جا کے ابو جہل نو دسیا او جڑا کالا بلال تواڈے رباں دی توہین کردا انہیں ویکھیا تحقیق کیتی ہے امیہ بن خلف نو بلا لیا امیہ بلا کے دے سامنے کہنے لگا سنیا جے ذرا امیہ کی کہنے لگا کہندہ ادھر میرے وال دیکھو ذرا کہندہ امیہ بلال کہندہ امیہ تینوں مول لے آیا میں پر ہو گیا مومن اے پتہ پایا میں پڑھ لیا کلمہ تو دلو نبیان دے سردار دا نام محمد والا گال جے ٹھار دا حضرت بلال فرمام دے نے پوج پوج بوت ساری عمر لنگا لئی رب تو بغامنے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت وحدت دی پا لئی پڑھ لیا کلمہ میں محمد سردار دا نام محمد والا کلمہ پڑھ لیا بلال نے گل مکاوا مسلمان ہو گئے امیہ ظلم کر رہے ہیں تے ایک دیر نا بلال دے تھلے کولے نے بلال دے تھلے او پترو کڑے تانے لاتا جے قوم نے یار دو میں ٹھہر جو ذرا اور ٹھہر جا پترو چاہ لیا ٹھہر جا پتر کھلو جا تو وکرہ آف ٹائم کرتا کھلو جو ذرا پیچھے لائیو ذرا چاہے نے سارا زور ہی سارا توڑ دا لے جو پیچھے رہا کوئی چاہ نہ بھی بس میری گھر مکہ لگی ہے ادھر ویکھو ذرا بلال نو مار پہ رہی ہے بالدے کولے آتے بلال لیٹے ہیں امیہ کہندہ بلال تیرا ظلم مک سکتا ہے جے کلمہ چھڑ دے میں کادی کمی آئی تھے پہے تیرے کول میرا منشی ہے توں اصور تینو دینا روٹی تینو دینا کادی کمی ہے آدھنے لا الہ الا اللہ دی کمی ہے ایسا کلمہ پڑھ کے کی مول پایا ایک دن بلال کانڈ پر نے زمین تے لیٹے نے حضرت عمر دی پوری انگل بلال دے جسم دے ٹوئے داخل ہو گئی عمر دیا چیخا نکل گئی آ بلال ایک کادی جسم ٹوئے میں حضرت بلال امدے نے جدو نبی پاک دی خاطر مارا کھاندہ رہا ایک کولیاں دے نشان نے جسم تے پہ گئے نے کدے بگان دی کھالج پا کے تروندے پھر دینے کدے گلچ رسیاں پا کے بچے لئی پھر دینے تے چل دیا گزر ہو گیا تو ابو بکر دا گزر ہویا امیہ کیوں ظلم کرنا ہے لوگ گل مکہ لگی توجہ پر کرے جے کیوں ظلم کرنا ہے جنہاں نہیں جو ویکھیا جاندہ آزاد کرا لے میں پہہ دے بلال لے جا اونا دنہ جہلات انہیں خراب سان ابو بکر دا دل نہیں سی کردہ خالی جانو پر سیدھے میرے نبی کو گئے رو پہ یا رسول اللہ وہ جڑے بانگے اور توڑے بلال نے کلمہ نہیں پڑھیا جنہیں پڑھیا انہوں بڑی مار پہ رہی ہے میرا دل کردہ میں آزاد کروا دیا اللہ دے رسول فرماندے نے جدو آزاد کرائیں گا ساڑھا ویسا پالا میں حضر اسود نے کسے سوال کیتا تیرا رنگ کیوں اینا کالا ہے کیڑی خوبی ہے تیرے اندر ہر کوئی تینو چمن والا ہے حضر اسود موڑ جواب دیتا میری شان سب پتھرانا لو آلہ ہے منو ساری دنیا تاں چم دی منو چم گیا کملی والا ہے منو چم گیا کملی والا ہے اور چنگیاں دے لڑ لگیا میری چولی پھول پہ تو مندیاں دے لاڑے لگے ہیں وہ جیڑیاں دائیاں خان صاحب نبی نو چھڑ گئیاں انہاں دا نا ہوندہ جے نا ہوندہ جے تے جنہیں سینے لایا کی نا ہے دا یہ سبحان اللہ کہو تو میں تو کوئی گالو سناواں بڑی مزیدار مولانا محمد شریف صاحب الہ آبادی رحمت اللہ علیہ میں انہیں تقریر سن رہا سا کہا لگے میں عمرے تے گیا اے گل سن کے نا تو ہندرہ غور کرنا ہے اس گل دے ہوتے کہ ساڑھے دل چ رسول اللہ دی محبت کنی ہے پیار کنی ہے اور کیوں سی سب دا احترام کرنے ہیں پر عبادت کلے خدا دی اطاعت کلے مصطفیٰ دی کوئی پیر مرشد نہیں بنیا مولا فرماندے نے میں طائف چلا گیا ایک دوست دے کول میں رات رہا اگلے دن فجر دی اذان ہوئی پھر ایک مسجد اندر ظہر دی اذان ہوئی کہنے لگے کوئی نوجوان اذان دے رہا سی
جویں جویں لفظ بولدا جاندا سی میرے سینے تے کھب دے جاندے سن چاکو ذرا چاکو سنو رسول اللہ دی شان کی شان مصطفیٰ کی کہہ لگا میں دوستوں کیا میں محسن ملنا ہے میں انہوں ملنا ہے میں انہوں ملا کہہ لگا دی نماز تو بعد میری ملاقات ہوئی جی ایس جملے تے تو سبحان اللہ نہ کہی تے پھر میں مسافرہ میں ناراض ہو کے جاواں گا تے جے تو سبحان اللہ چکی میں تو اٹھلی دعاواں کرتا جاواں گا جملہ کڈا وڈا سنو ذرا پہلے سن لو تو آج تک نہیں سنیا تو تکینا سبحان اللہ نکل رہی ہے انہوں مل کے آندے نے اذان تو دیتی ہے جی میں دیتی ہے کیڑے قبیلے نہ تیرا تعلق ہے اندھا اممہ حلیمہ نو جان دے ماشاءاللہ ایسا ہے کیا ایمان اممہ حلیمہ نو جان دے ہو کہا لگے ہاں جان دے ہو کہا لگا میرا اس قبیلے نہ تعلق ہے وانی حلیمہ تو مدینے والے نو سینے لایا تیری نسل جو رب نے نبی دے موصل پیدا کر دیتے ہیں ہائے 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 آوے حضرت ابو بکر صدیق آئے نے تے اممہ جی ختیجہ الکبریٰ بھی بیٹھی آنے تے آندیا نے ابو بکر کی گل امی جی او جیڑا امیہ بن خلف ہے میرے کول چٹے رنگ دا ایک غلام ہے او پیا منگ دا 1 کلو سونا منگ دا نال میرے کلو چاندی منگ دا اور آئے ونڈ والے ہو مولانا عمر خطاب صاحب دے کولو قرآن سننے والے غور کرے آجے تے امی ختیجہ فرما دیا نے ابو بکر رون دی گوئی پر رونا پریشان نہ آجے ابو بکر غلام تو دے دے سونا چاندی میں دے دے میاں جا کے غلام دے دے تو میاں نہ سودا کر لے حضرت ابو بکر غلام بھی لے آئے لے چاندی بھی لے آئے لے میں بڑا مختصر کر کے تو گل سلا کے جا رہے ہوں کہا لگے ہوں میاں غلام بھی پھڑ لے آج سونا بھی پھڑ لے آج چاندی بھی پھڑ لے تے بلال منوں دے دے تے حضرت بلال نو لے کے ٹور پہ تے جدو ٹورے تے امیہ اونچی اونچی اصل لگ پہ اونچی اونچی اصل لگ پہ ابو بکر ہمدے نے کی گالے آندہ ابو بکر تو تے بڑا وڈا تاجر مشہور ہے جناب بڑا وڈا تاجر ہے میں نو آج پتا لگ گیا تے نو تجارت کرندہ پتا ایویں تے تجارت کرنا آویخ حضرت آویخ سونا آ چاندی آ غلام تو مگروں لیا کی کالے رنگ دا بلال کالے رنگ دا بلال ایویں دے سب دے کر لیا کتے یاد آئے میں بابا جی علی محمد سمسام ہائے ہائے رحمت اللہ علیہ اولا رکشہ کیچے آ لو ذرا میرے نال جا کے نہ تو ہاں 2 منٹ صرف میں نے پتہ لگے تو ہی واقعی آقا دے حضور پاک دے نوکر بیٹھے نے بیکو لکشہ کیا فرماندے نے جو ابو بکر ٹور پہ آنے نے ہو آزاد ٹوریا بلال حبشی پھر کہو اینج باہ پھڑ کے نا حضرت باہ پھڑ کے ابو بکر ٹور پہ امیہ گل کی تھی سنو دانے نے ہو آزاد ٹوریا بلال حبشی ہو آزاد ٹوریا بلال حبشی تے کر سودا امیہ غرور کیتا اندھا ابو بکر سونا سونا او بندے وال شارہ کر کے سونے چاندی وال سونا سونا دے چلے ہو تیری عقل نماسا شعور کیتا تے بابا جی اندھر دیتا جواب پرت صدیق اکبر دیتا پرت جواب صدیق اکبر اسا حق دارا دستور کیتا یہ سبحان اللہ دی چھالا ہے سن لو ذرا آدھے نے دعانا دیتا چٹا لیا کالا آجنا دیتا اتو چٹا وچوں جنہیں کلمہ نے پڑھیا اتو چٹا وچوں جنہیں دیتا اتو چٹا وچوں کالا اساں تک بومی امدور کیتا تے بلال وال اشارہ کر کے اندھنے اتو کالا وچوں چٹا انہوں کملی والے منظور کیتا
آندا دیتا کی تے لیا ادھر میرے حال ویکھو ذرا بولو دیتا کی تے لیا کی تے جنوں آندا نا دیتا کی تے لیا کی انہوں لے کے ابو بکر میرے نبی کو لا گئے تے تھوڑے دن گزرے نا تے جڑا آندا نا لیا کی آقا انہوں پوچھن دے نے یہ دی نگاہ بلال نے کما سی نا تے آقا انہوں پوچھن دے نے بلال کیڑے عمل کرنا ہے کیڑے عمل کرنا ہے آقا فرمانے نے کی ہویا فرمایا میں راتی مراج کر کے آیا تینوں اگے ٹور دیاں ویکھے ہیں آندا لیا کی ہے لیا کی عمل کرنا ہے سونیا عمل تے کوئی نہیں بس وضو دے 2 نفل پڑھنا فرمایا تیرے نفل اپنوں انہیں پسند آئے نے چلدا زمین ہوتے میں جتیاں دا کھڑا رب نے جنت پہنچا دیتا ہے اے میرا بلال سی اللہ تعالیٰ سانو صحابہ دے نال سچی محبت نصیب فرمائے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے پھر انشاءاللہ کدی موقع ملیا بات ہوئے گی انشاءاللہ 13 نومبر نو گٹھیاں لی ویلی انشاءاللہ بہت بڑا جلسہ ہو رہا بروز ہفتہ علامہ ابتسام الہی ظہیر مولانا رضا اللہ صابر مولانا مین حیدری صاحب اور حضرت مولانا میں انشاءاللہ میں بھی اتھے آ رہا 13 نو سارے ساتھ جی میں کہ جاندے ہویا جے اللہ تعالیٰ توڑی میری حاضری قبول فرمائے میرا توڑا سننا سنانا قبول فرمائے سبحان ربی کا رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین